کہ جڑا رفض دیا نندرہ اڑاوے، جڑا کفر دے ہوش اڑاوے، نعرے تکبیر دلاوے، او دا نام حسین، او دا نام حسین، جڑا کفر دے ہوش اڑاوے، نعرے تکبیر دلاوے، او دا نام۔ ایسا بولنا ہے باہر آواز نہ جائے کیونکہ چار دیواری کا کام ابھی پورا ہوا نہیں ہے، لہذا ہم گزارا کریں گے ایسا اسی آواز پر۔ او دا نام حسین، او دا نام حسین، جڑا قاری ہے قرآن دا، جڑا قاری ہے قرآن دا، جڑا قاری ہے قرآن دا، تے محافظ غنی عثمان دا، او دا نام حسین، او دا نام حسین، جڑا کفر دے ہوش اڑاوے۔ آپ نے بھی دیکھا ہوگا، ہم نے بھی اپنی آنکھوں سے دیکھا، پاؤں میں جوتے نہیں ہیں، سر ننگا ہے، چلتا زمین پر ہے اور دیکھتا اوپر ہے، کبھی دیوار سے ٹکراتا ہے، کبھی رکشے سے ٹکراتا ہے، کبھی گٹر میں گرتا ہے۔ کیوں؟ خون حسین کی بد دعا ہے، سیدہ زینب کی بد دعا ہے۔ جڑا کفر دے ہوش اڑاوے، دارے تکبیر دلاوے، او دا نام حسین، او دا نام حسین، میدان دا سید غازی، میدان دا سید غازی، میدان دا سید غازی، جو نکردہ تقیہ بازی، او دا نام حسین، او دا نام حسین، جڑا کفر دے ہوش اڑاوے، نعرے تکبیر دلاوے، او دا نام جندہ نانا پاک رسولے، نانا پاک رسولے، جندہ نانا پاک رسولے، اما جس دی زہرہ بطولے، او دا نام حسین۔ اسی اسی شعر کو ایک اور زاویے سے کہ بات پوری کرنے لگا ہوں کہ جندہ نانا پاک نبی ہے، جندہ نانا پاک نبی ہے، بابا جس دا پیر علی ہے، او دا نام حسین ہے،